یہودیاں دا سب تو وڈا عالم مکہ دی چوٹی دے کھلو کے کی کہندا ہے او یہودیوں میرے کول آ جاؤ میرے نزدیک آؤ میں تانوں ایک گل دساں کی گل دسنا چاہندا ہے یہودیاں دا عالم کہندا ہے او یہودیوں اج تو تسی اپنے مقدرہ تے رونا شروع کر دیو کیوں روئیے اس واسطے کہ بنی اسرائیل تو آج نبوت دا دروازہ ہمیشہ واسطے بند ہو گیا ہے سارے یہودی مکے دے دوڑ دیاں اس اپنے عالم پر چلے گئے اپنے یہودی دے بڑے استاد کو پہنچ گئے تے جا کے کہنے لگے استاد جی کیوں رولا پایا ہویا نے کی گل صبح سہری دا ویلا ہے دھمی دا ویلا ہے کی گل ہو گئی ہے یہودیاں دا عالم کہنے لگا لوگوں او بنی اسرائیل لے او یہودیوں میں تورات اندر ایک گل پڑی ہے کہ جدوں کائنات دے اندر جدوں آسمان دے فلاں مقام دے ہوتے فلاں ستارہ نمودار ہو جائے چمک دمک آلا فلاں زاویے آلا فلاں مقام دے جدوں اس رنگ دا ستارہ طلوع ہو جائے سمجھ جائے توڑے تو نبوت چلی گئی ہے یہودیوں او بیٹھو او ستارہ نظر پہ آندہ او ستارہ نظر پہ آندہ ہے یہودیاں نو جدوں وے گیا یہودی کہندے نے استاد جی او ستارہ تے نظر پہ آندہ ہے تے وہ عالم کہنے لگا پھر مل کے کیوں نہیں کہندے کہ اچھے رتبے پان والا آ گیا اچھے رتبے پان والا آ گیا سب نو سینے لان والا سب نو سینے لان والا کملی والا آ گیا سب نو سینے لان والا آ گیا اچھ رتبے پان والا اس سارے یہودی اپنے یہودیاں دا عالم کہندہ ہے لوگوں آج ستارہ نمودار ہو چکے آئے لوگ کہندے نے استاد جی دلیل بڑی چھوٹی دعویٰ بڑا دعویٰ اتنا بڑا کر دیو دلیل نکی جی پہ دیں دیو کوئی اور دلیل تے دسو وہ یہودیاں دا عالم کہندہ ہے لوگوں اگر تانوں یقین نہیں آندا مکے دے سارے گھروں جا کے پوچھ لاؤ آج سونے دی ولادت ہو چکی ہے جڑا کائنات دا دولہ بنانا لائے جڑا آج تو قیامت تک کے دوستوں واسطے لوگاں واسطے نبی بن کے آ رہا ہے اس کی نبوت اور قیامت تک ختم نہیں ہو سکتی لوگی اس یہودی وہ اپنے عالم نو لے کے مکہ دے سارے یہودیاں کو لو پوچھ دینے کی پوچھ دینے کہ کسے دے کار کوئی بیٹا دے نہیں ہویا کسے دے کار کسے بیٹے دی ولادت نہیں ہوئی پوچھ دیاں جناب عبدالمطلب دے کار پہنچ جان دینے عبدالمطلب دے گھر دستک کوئی دستک دیتی اندر عبدالمطلب باہر آئے کی گل لے کیوں آئے اے دسو ساڑی تورات اج دستی ہے ساڑی آسمانی کتاب اج دستی ہے کہ اج ایک بچے دی ولادت ہوئی ہے جڑا ساری کائنات دا امام بننا لائے ساڑے کار کسے بچے دی ولادت نہیں ہوئی عبدالمطلب نے گیا ساڑے کار اللہ تعالیٰ نے کرم فرمایا ہے ساڑے کار اللہ تعالیٰ نے ایک نورانی جے مکھنے والا ایک کائنات کا سب تو حسین و جمیل چہرہ سنوتا فرمایا ہے میرے بیٹے عبداللہ دے کر اللہ تعالیٰ نے آج اپنا کرم فرمایا ہے وہ یہودیاں دا عالم چک کے کہندہ ہے عبدالمطلب اپنے سونے اس بچے دا اپنے پوتے دا سنو بھی دیدار کرایا جائے عبدالمطلب جدوں باہر لے کے آندے نے جدوں حضرت عبدالمطلب اپنے پیارے جے پوتے نو باہر لے کے آندے نے سفید رنگ دی چادر اندر میرے نبیوں دا امام سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا نورانی چہرہ جنہوں ویک کے شاعر بڑے بڑے شاعر تے بڑے بڑے ادیب پریشان ہو گئے اور جنہوں ویک کے آزم چشتی جیا بندہ کہنے کے مجبور ہو گیا کہ تو وجہ میرا یار نہیں دکھا اور جنہوں ویک کے چن شرماوے تو وجہ میرا یار نہیں دکھا اور جنہوں ویک کے چن شرماوے ادھی راتی چن چڑھ جاوے جے سونا رختوں نے کعب ہٹاوے علم خدا نے انہاں دیتا عقلاں وچ نہ آوے عقل خدا نے انی دیتی علماں وچ نہ آوے آزم ایڈا سونا ماہی سانو کدرے نظر نہ آوے
आज़म एडा सोना माई सानू किधरे नजर ना आवे। अब आबेजी वकार ओ यहूदियां दा आलम जदों मेरे मुस्तफा नू वेदा है वेदियां नजरां मेरे मुस्तफा दे चेहरे ते पईयां कायनात दी सारी हर शय भुल गया, सारे सवाल भुल गया, सारी अपनी गल्लां भुल गया। आंदा है यहूदी ने जदों मेरे मुस्तफा नू वेख्या है गशका के गिर पड़या है, बेहोश हो गया है। उसके उससे बेहोशी तारी हो गई है। क्यों तारी हुई है? इस वास्ते तारी हुई है कि जिसने मेरे मुस्तफा दी सूरत नू वेख लिया है ओ आवाज़े बुलंद यही कहंदा है कि जुल्फ देखी ए नजरों ने गटा देखी ए जुल्फ देखी ए नजरों ने गटा देखी। अरे लुट गया जिसे ने मोहम्मद की अदा देखी है, लुट गया जिसे